ادھر نبی دے نواسے نو کربلا اندر شہید کیتا جے لوگوں میں دسنا کی جانا وا ایک کوفی لا یوفی نے جنہ میرے علی نال بھی بے وفائیاں کیتیاں جنہ میرے حسن نال بھی بے وفائیاں کیتیاں ایو لوگ نے جنہ میرے حسین نال بے وفائیاں کیتیاں اللہ اللہ اور سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بددعا کریا کر دیا سن ممی بددعا کرنا وا اللہ پاک مالا اللہ قبورکم و بیوتکم نارا تے میں کیا کیا ہے حسن و حسین میری آقا جی دے پھول نے جیڑے نہیں مانتے وہ گل بالکل نے جیڑے نہیں مانتے وہ ہر جاتے گل نے جیڑے نہیں مانتے وہ ہر جاتے گل نے ناس پیگے ہن سارے بختان دے ہن مارے بخت اس تو بڑا بختان دا ماریا کیڑا ہو سکتا ہے کیڑا جناب حسین دا بغض دل وچ لے کے پھرے بختان دے ہن ہارے بختان دے ہن نہارے شالا روتے رین میاں شالا روتے رین میاں جنت دے شہدادے حسن و حسین میاں پیارے ہیں نو خدا دے حسن و حسین میاں جنت دے شہدادے الصالحین و حسن اولئک رفیقا ہے حسن دا رتبہ بہت اعلیٰ ہے حسین دی شان بلند برا کہنا نا ہستیاں رکھ اپنا منہ تو بندے تے آل صحاب تے اہل بیت نو جڑا کر دے یارو کنڈے میں تو صبر کی بس ہک کرساں او گندے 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 مختصر حمد و صلاة تو بعد اللہ پاک دا نہایت ہی زیادہ فضل و کرم ہے اودی توفیق خاص نال اللہ جس مقام تے جمع ہوئے دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور آج دے اس پروگرام دا اہتمام کروانے والے احباب جماعت و انتظامی جلسہ اور میزبان ساتھی علاقہ برد جید علماء کرام اللہ پاک سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے سامعین محترم ساڑھے معاشرے دا المیہ ہے کہ اس معاشرے دے اندر اطاعت رسول کرن والیاں دی تعداد 5% ہے اور عشق رسول کرن والیاں دی تعداد 95%. اطاعت رسول اللہ دا ادب سکھان دیئے اطاعت رسول اللہ دا تعارف کروان دیئے اطاعت نل بندے نو نبی پاک دی ذات پاک دا تعارف ہوتا ہے لیکن چونکہ اسی اطاعت تھوڑی کرنے ہیں اس لئے سانو دین دا رسول اللہ دا قرآن دا شریعت دا تعارف بھی تھوڑا جائے اور وہ نتیجہ ہے کسی تفرقہ بازی جندر بٹے ہوئے ہیں مسجدہ الگ الگ نے ممبر الگ الگ نے نمازہ دے اوقات الگ الگ نے ایک ماں دے بطن وچوں 4 پتر پیدا ہوندے نے گھر ایک کے ماں ایک کے ایکو گھروں نماز پڑھ نکل دے نے چاریاں دیاں وکریاں وکریاں مسجداں نے
ایک ادھر جا رہا ہے کہ ادھر جا رہا ہے کہ ادھر جا رہا ہے. اور اس تو بڑا عالمی آئے ہے کہ اسی دین اللہ دا دین سمجھن والیاں کو سکھنا نہیں چاہتے. اللہ کسی کدی کسی موچی کو کٹنگ نہیں کروائی, کدی کسی حلوائی کو جتی نہیں گڈوائی, لیکن دین اسی ٹک ٹاکراں کو بھی سکھ لینے ہیں, دین یوٹیوبراں کو بھی سکھ لینے ہیں, دین پلمبراں کو بھی سکھ لینے ہیں, دین 11 مہینے نچن گان والیاں بیبیاں جدو رمضان دے مہینے جو ٹی ویاں تے آ جان اسی انہوں تو بھی سکھ لینے. یہ ہمارا عالمیہ ہے. اور اس کا نقصان یہ ہے کہ ہم بٹے ہوئے ہیں. اپنے اپنے مطلب دا دین ہر بندے نے وکھرا وکھرا کیتا ہے. کوئی کہندا میں کلا قرآن مننا گا, کوئی کہندا میں کلی حدیث مننا گا, کوئی کہندا میں صرف صحابہ نو مننا گا, کوئی کہندا میں صرف آل رسول نو مننا گا, کوئی کہندا میں بس آل بیت نو مننا گا. اور اس سے بڑا عالمیہ یہ بھی ہے جڑا کہندا ہے میں قرآن نو مننا گا حدیث کھولن لئی تیار نہیں, جڑا کہندا میں کلی حدیث نو مننا گا قرآن کھولن لئی تیار نہیں, جڑا کہندا میں آل رسول نو مننا گا اور صحابہ وال ویکھن لئی تیار نہیں. ایک پاسے نظر ہے دوسرے پاسے ویکھنا ہی پسند نہیں کرتے, جہدا نتیجہ یہ ہے کہ سارا دین سارے نو ہوندا ہی نہیں, سارے دین دا سارے نو پتہ ہی نہیں. بہت سارا دین ساڈیاں اکھاں تو جلے اور بہت ساری دین دیاں ہستیاں نے جڑیاں ساڈیاں اکھاں تو جلے. اس غرض و غایت دے تحت آج دی گفتگو دے اندر میں تہاڈے سامنے انہاں ہستیاں دا ذکر کرنا ہے جڑیاں ہستیاں ہے ساڈیاں نے, عقائد و نظریات انہاں دے ساڈے والے نے, ساڈے سلف صالحین نے, اہل سنہ والجماعہ دے امام نے, لیکن اسی انہاں تو نہ واقف ہوں. میری مراد جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی, جناب علی المرتضیٰ دے بیٹے جناب حسن تو بعد جناب حسین, جناب حسین دے بیٹے جناب علی دے بیٹے اے جناب محمد دے بیٹے جناب جعفر دے بیٹے جناب موسیٰ دے بیٹے جناب محمد دے بیٹے جناب علی, اور پھر انہاں دے بیٹے امام حسن عسکری. یہ ہمارے امام ہیں, یہ اہل سنہ والجماعہ کے امام ہیں, لیکن انہاں دی سیرت اور انہاں دی کردار تو اسی نہ واقف ہیں. آج آل رسول دے اینا چشم و چراغا دیاں میں تواڈے سامنے سیرت دیاں چاند چلکیاں رکھنا چاہتا. اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو پہلے سمجھن دی, پھر یاد کرن دی, پھر عمل کرن دی توفیق عطا فرمائے. اچھی آمین کہہ دیو. وہ ہون کو پریشان جی ہون تے پٹرول سستا ہو گیا ہے, تسی اجے بھی ٹینشن نہیں بیٹھے جو اور سستا ہو جائے گا انشاءاللہ. دعا کرو پٹرول 100 روپے لیٹر ہو جائے, ہو جائے گا انشاءاللہ, ہو جائے گا. تو اڈی دعا رد نہیں جائے گی انشاءاللہ. میں ہو گیا نا, ہون بھی ہو گیا تے اگے بھی ہو جائے گا انشاءاللہ. اس لیے ٹینشن نہ لو, ذرا بے تڑک ہو کے بیٹھو. اللہ پاک میں جو بیان کراں تسی سنو, مینوں بھی تے تانوں بھی اللہ عمل دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے. فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ
والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ پاک فرماتے نے جنہ لوگاں نے اللہ پاک دی اطاعت کی تھی اور اللہ دے رسول دی اطاعت کی تھی، یعنی جنہ لوگاں نے اللہ پاک دی گل نو منیا، اللہ دے رسول دی گل نو منیا، فرمایا اے لوگ قیامت والے دن انبیاء دے نال کھڑے ہون گے، صدیقین دے نال کھڑے ہون گے، صالحین و شہداء دے نال اللہ پاک کے نبدا خشر نظر فرمائے گا، اور فرمایا اے او لوگ نے جنہ لوگاں دے اللہ پاک نے انعام کیتا ہے، اللہ پاک نے اپنے کرم اپنے نام دیاں بارشاں انہاں لوگاں تے برسا دتیاں نے۔ حضرات دی وقار اے مینوں اس بات تے بڑا فخر ہے، میں انہاں لوگاں دا ساتھ ہر نماز اندر منگنا، نماز دی ہر رکعت اندر میں اللہ پاک دی بارگاہ اندر دعا کرنا، یا اللہ مینوں انہاں لوگاں دا ساتھ دے دے، انہاں لوگاں دا رستہ دے دے جنہاں لوگاں تے تیرا انعام ہویا ہے۔ اللہ اللہ نماز پڑھنے ہیں کی کہنے ہیں؟ فرمایا الحمدللہ رب العالمین، میں اہل الحدیث ہوں، میں نماز کی ہر رکعت میں سورہ فاتحہ پڑھتا ہوں، انعام شدہ لوگوں کا راستہ اللہ سے مانگتا ہوں، میں تے ہر رکعت فاتحہ پڑھنا، جڑے نہیں پڑھ دے اللہ انہوں نے بھی پڑھن دی توفیق عطا فرمائے۔ اللہ اللہ میں قربان داما نماز پڑھنے کی کہنے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم۔ اللہ سانو سیدھا راہ بخا دے، صراط الذین انعمت علیہم، اللہ انہاں لوگاں دا راہ بخا جنہاں لوگاں تے تو اپنا انعام کر دیتا ہے۔ انعام کناں دے ہوتے؟ نبیاں دے ہوتے، صدیقاں دے ہوتے، شہیداں دے ہوتے، صلحاء دے ہوتے۔ میں نماز دی ہر رکعت اندر انعام دا راہ منگنا وا، میں ہر نماز اندر انعام واسطے اللہ پاک دی بارگاہ دے اندر دعا کرنا وا۔ یہ سارے قابل عزت نے، یہ سارے قابل احترام نے، یہ سارے میرے امام نے، انبیاء تو انبیاء ہیں، ان کا رتبہ بہت بلند ہے۔ تھلے آ جاؤ، یہ سارے دے سارے عقیدت والے، یہ سارے دے سارے محبت والے، تے انہاں سارے نو میں اپنا امام مننا وا، انہاں سارے نو اپنا امام مننا وا، لیکن وضاحت شروع دے اندر کر دے وا۔ امام کا معنی یہ نہیں کہ یہ سارے معصوم ہیں، معصوم صرف انبیاء دی ذات ہے۔ انبیاء تو بعد تمام صحابہ، تمام آل رسول، تمام اہل بیت، تمام میرے پیغمبر دے صحابہ، یہ سارے معصوم نہیں، یہ سارے مغفور نے۔ باقی میرے واسطے سارے قابل عزت دے سارے امام نے۔ حضرت صدیق صداقت دے امام نے، جناب عمر عدالت دے امام نے، جناب عثمان حیات دے امام نے، جناب علی المرتضی شجاعت دے امام نے، جناب حسن تحمل دے امام نے، جناب حسین صبر دے امام نے، جناب امام بخاری حدیث دے امام نے، امام مسلم بھی حدیث دے امام نے۔ اللہ اللہ میں قربان داما فیصلہ آبادیوں میں نہ سارا محبت کرنا، میں تفریق والا نہیں، میں صدیق والا ہاں، میں جبر والا نہیں، میں عمر والا ہاں، میں نقصان والا نہیں، میں عثمان والا ہاں، میں غداری والا نہیں، میں علی دی یاری والا ہاں۔ اور لوگوں میں
وین والا نہیں میں حسن و حسین والا ہاں اللہ اللہ میں وین والا نہیں ہاں پچھاڑو مینو پچھاڑو مینو پچھاڑو مینو میں وین والا نہیں میں حسین والا ہاں اور میں بوال والا نہیں میں نبی دی آل والا ہاں اللہ اللہ میں قربان داما میں نوکر آل صحاب دہاں میں نوکر آل صحاب دہاں کرا ذکر یہ نادا گلی گلی میں نوکر آل صحاب دہاں کرا ذکر یہ نادا گلی گلی صدیق عمر عثمان حیدر صدیق عمر عثمان حیدر نڑ شیر خدا ہے علی علی اے نغمے ساڑھے دستے نے اے نغمے ساڑھے دستے نے ادھروں محرم چڑھ دائے ادھر سانو تانے وجن لگ جاندے نے تسی آل رسول نہیں ممدے اہل بیت تو نہیں ممدے ادھر سنو ذرا اللہ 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 اے نغمے ساڑھے دستے نے اصحاب دلان بچ وسدے نے اے نغمے ساڑھے دستے نے اہل بیت دلان بچ وسدے نے اہل بیت جنہ دے دلان بچ وسدے نے کو سبحان اللہ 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 اے نغمے ساڑھے دستے نے اصحاب دلان بچ وسدے نے اہل بیت دلان بچ وسدے نے جو منکر سن کے نسدے نے جو منکر سن کے نسدے نے او نعرہ لگا دیو گلی گلی اللہ اللہ نے قربان جاما توجہ کرنا دراؤ خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اللہ پاک فرماتے نے کی کرتے سپیکر کھولو دروازہ اللہ اللہ بوائے ایک گڑا پٹرول تے چل رہا ہے نو تے کھولو اللہ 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 فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ اللہ توجہ کرنا درا حضرات دی وقار غور کر دے جانا ازواج دا تذکرہ تسی سنتے رہندے ہو کملی والے دی پناہ دا تذکرہ بھی تسی سنتے رہندے ہو اصحاب دا تذکرہ بھی تسی سنتے رہندے ہو آج میں تواڈے سامنے نبی پاک دی آل دے انہا 12 ہستیاں دا ذکر کرنا چاہنا ذرا توجہ کرنا سب تو پہلے تذکرہ کرنا ہے جناب سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دا حدیث پاک دے غور کر جانا درا صحیح الجامع دی روایت نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے ان الجنت لا تشتاق الى ثلاثت علی و عمار و سلیمان حضرت نبی پاک نے فرمایا جڑی اللہ پاک دی جنت اللہ پاک دی جڑی جنت نا تینا بندیاں دا شوق کر دیئے تین بندے انج دینے جنت نو شوق اے تین بندے میری اندر آکے رہن لگ جان محبوبہ اے تین بندے کڑے کڑے نے فرمایا پہب تو پہلے نمدر تے علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ آگے فرمایا با عمار حضرت عمار رضی اللہ تعالیٰ و
وسلمان اور حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ اللہ میں قربان جاواں یعنی سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ وہ عظیم ہستی ہے کہ جنہاں دا چار رب دی جنت نو بھی گئے اور لوگوں میں جانا وا میں جنت چلا جاواں تسی چاہتے ہو اسی جنت اندر چلے جائیے ساری دنیا دا ہر بندہ چاہتا ہے میں جنت جاواں جنت چاہتی ہے علی میرے وچ آ جاوے جنت چاہتی ہے علی میرے وچ آ جاوے کتنا اچھا مقام ہے جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا ذرا دوسری حدیث تے غور کرنا صحیح مسلم دی روایت تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماتے ہیں علی المرتضی نو لا يحبك الا مؤمن ولا يبغضك الا منافق او كما قال النبي صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے ہیں علی تیرے نال محبت کرن والا مومن ہوئے گا تیرے نال پیار کرن والا ایماندار ہوئے گا تے تیرے نال بغض رکھن والا منافق ہوئے گا لوگوں میرے پیغمبر نے بانڈ کر دیتی میرے پیغمبر نے رولا مکا دیتا آج تو بعد مومن لبنا اوکھا کوئی نہیں آج تو بعد منافق لبنا بھی اوکھا کوئی نہیں مومن بھی لب جائے گا منافق بھی لب جائے گا ایتھے بیٹھا ہوئے مومن لب جائے گا ادھر بیٹھا ہوئے لب جائے گا اور باہروں پہ لب جائے گا فیصل آباد اکاڑا اسلام آباد لاہور کراچی افغانستان ایران بغداد پوری دنیا تیرے مرضی کونے تے مومن ہوئے لب جائے گا نشانی یہ ہے جڑا مومن ہوئے گا علی پاک نال پیار کردہ ہوئے گا علی المرتضی نال محبت کردہ ہوئے گا علی المرتضی دی محبت دا دم پردہ ہوئے گا تے جے دے سینے دی اندر علی المرتضی دا پیار نہ ہوئے اور جو مرضی بنیا پھرے گا جی کے بولو مومن بن سکدا مومن نہیں بن سکتا جے ہون تسی اچھی نہ بولے تو میں کہنا اچھی بول میرے ویر تینو کیے بھیڑ ہے اللہ اللہ علی المرتضی جیڑے سینے وچ جناب علی دی محبت ہوئے اس سینے دے وچ منافقت آ سکدی اللہ اللہ میں قربان جاما توجہ کرنا قدرات تیزی وقار غور کرتے جانم درا ذرا تیسری حدیث سے غور کرنا جامع ترمذی دی صحیح روایت نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے من کنت مولاہ فعلی مولا من کنت مولاہ فعلی مولا بڑا روڑا ہے بڑا بڑا کیڑی کیڑی گل کرے لوگ کہتے ہیں تو واپی ہیں ہاں جی میں واپی ہاں کوئی واپی جڑا حضرت علی نو نہیں ماندا یار تینو کنے آکھیا نہیں ماندا میں مننا وا حضرت علی نو اگوں کہندا جے مننا ہے تے پھر مولا مننے مولا کنی کوری بنانا ہے علی المرتضی کنی کوری کوانا چاہنا ہے کہنوں تیار ہاں من کنت مولاہ فعلی مولا نبی پاک علیہ السلام دی سیدی سے جامع ترمذی کے اندر موجود ہے حوالے ذمہ دارا کتاباں پڑھ کے آنا وہاں تقریر رٹ کے نہیں آندا فرمایا من کنت مولاہ فعلی مولا فرمایا جدا علی مولا ہے او دا میں مولا وا جدا علی پیارا ہے او دا میں پیارا وا جدا علی دوست ہے او دا میں دوست ہاں جدا میں دوست ہاں او دا علی دوست ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار مولا دا مانا دوست ہے مولا دا مانا سردار ہے مولا دا مانا مشکل کشا نہیں مولا دا مانا خلیفہ نہیں اللہ اللہ کیونکہ
حدیث سے غور کیجئے کئی اور بھی صحابہ نے جنہوں نے میرے پیغمبر نے مولا دا لقب دیتا حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ صحیح البخاری میں روایت موجود ہے نبی پاک فرماتے ہیں انت اخونا و مولانا زید تو ساڈا بھرا بھی ہے تو ساڈا مولا بھی ہے اللہ اللہ میں قربان جاواں صحیح البخاری کی دوسری روایت پہ غور کرنا حضرات دی وقار 2258 نمبر حدیث ہے نبی پاک ابو رافع میرے پیغمبر دے صحابی نے اے نواز تے بھی لفظ مولا بولیا گیا ہے مولا دا لقب انہوں نے بھی دیتا گیا ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار سنن ابی داؤد کھولیے 32 نمبر حدیث نکالیے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت بشیر بن نہیک رضی اللہ تعالی عنہ نے بھی مولا دا لقب دیتا گیا ہے جامع ترمذی کھولیے حدیث نمبر 10407 نکالیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت شکران رضی اللہ تعالی عنہ نے بھی مولا دا لقب دیتا گیا ہے قرآن پاک کھولیے سورہ تحریم نکالیے آیت نمبر 4-5 نکالیے جبریل نے بھی مولا آکھیا گیا ہے ان اللہ ہوا مولاہ و جبریل و صالح المؤمنین اللہ اللہ میں قربان جاواں لہذا مولا دا مانا دوست ہے مولا دا مانا سردار ہے لیکن دا مانا اے نہ کرنا کل کوئی اے نہ کہندا پھرے ویکھیا نہ میرا حضرت علی نہیں منیا تینوں کنے آکھیا نہیں منیا میں پیار کرنا علی المرتضیٰ دے نال اس کا یہ مطلب نہ نکالنا کہ ہم حضرت علی المرتضیٰ کو نہیں مانتے اور کیوں نہیں مانتے علی علی ہے گلی گلی ہے علی علی ہے نگر نگر ہے علی علی ہے چمن چمن ہے علی علی ہے کلی کلی ہے علی علی ہے شیر چلی ہے علی علی ہے رابطہ ولی ہے علی علی اللہ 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 میں قربان جاواں میں نے سمجھ کے منکر ہے دردا کیوں ہن میں تھوں وکھے آ پے جا میرے کول سجن تینوں دساں میں اج حق سن غور دے نال تو گل میری سدا یاد تو اینوں رکھے او جڑا حب علی دا منکر ہے شالا رب نایو دا ایج کرنا شالا رب نیودا ککھے شالا رب نیودا ککھے اللہ اللہ میں قربان جاواں علی سونا پہ کردا ناڑے فاتح خیبر دا جگ سارا جاندا اے عابد نوکر ہے دردا علی سونا پہ کردہ ناڑے فاتح تسی ہوڑی پتہ کیوں بولے ہو میں تاڑا نا نہیں نہ لیا تا کر کے تاڑا نا رہنے علی سونا پہ کردہ ناڑے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہاں بھی نوکر ہے دردا کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے پینا ہے اس لئی چن مکھنا تو برا نہیں کہنا ہے آرولا مکا دیواں ناڑے ٹاکی اجلا دیواں جتی سونے ہے دردی او تاج میرے سردار اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا قدرات دی وقار سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ تو بعد میں تذکرہ کرنا ہے جناب سیدنا حضرت حسن ابن علی رضی اللہ تعالی عنہ دا امام تحمل سیدنا حضرت حسن ابن علی رضی اللہ تعالی عنہ ادھر ہر بندہ میرے بال دیکھے گا میں تنو حدیث سناواں گا تہاڈا منہ میٹھا ہو جائے گا نبی پاک علیہ السلام دے صحابی نے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی تے جناب علی المرتضیٰ دو میں
کٹھے مسجد نبی چو نمازی اثر پڑھ کے نکلے نے دوویں کٹھے آئے دوویں کٹھے نماز پڑھ کے مسجد نبی وچوں نکلے نے جدوں مسجد نبی وچوں باہر نکلے تے سامنے جناب حضرت حسن نظر آئے تے میرے پیارے ابو بکر کو رہا نہ گیا حضرت ابو بکر صدیق اگے بڑھے آپ نے جا کے جناب دے حسن نو سینے نال لا لیا سینے نال لا لیا تے سینے نال لا کے زبان جو فرماندے نے پیا پی حسن حسن میرا بابا تیرے تو قربان ہو جائے حسن میرا بابو کو ہاپا تیرے تو قربان ہو جائے اگے کی فرمایا ہے فرمایا شبیہم بنبیین شبیہم مٹھا مٹھا جملہ اور تیری آئیڈیل کی مٹھائی ایٹی مٹھی رہی چٹا مٹھا جملہ شبیہم بنبیین شبیہم بنبیین شبیہم بنبیین شبیہم بنبیین شبیہم بنبیین شبیہ میرے واسوے چوبے میں تواڈے متھیاں تے لکھ دیواں شبیہم بنبیین شبیہم بنبیین شبیہم بنبیین میرے واسوے چوبے میں فیصلہ آباد دی ہر دیوار تے فلیکس لا کے جاواں شبیہم بنبیین شبیہم بنبیین شبیہم بنبیین او کل اگر کو بندہ تانوں کہے صدیق والے بیت کے ساتھ مخلص نہیں تھا اگو آکھیا جے شبیہم بنبیین شبیہم بنبیین شبیہم بنبیین تو تانے دینا ہے صدیق کہندا شبیہم بنبیین وہ تو حوالے کٹ کے بکھانا ہے شبیہم بنبیین وہ تو مینوں تاریخ کٹ کے بکھانا ہے شبیہم بنبیین میں تینوں صدیق اکبر دا جملہ سنا رہا ہوں محبت بھریا جملہ پیار بھریا جملہ اللہ دی قسم او فیصلہ آباد تے ٹک ٹاک کرو صبح اپنے ٹک ٹاک تے سٹیٹس بنا کے لگاؤ شبیہم بنبیین شبیہم بنبیین شبیہم بنبیین اور لوگ کی تانوں پوچھن گے اکاڑے تو آیا سی تے کی دس کے گیا ہے تسی کہنا شبیہم بنبیین شبیہم بنبیین شبیہم بنبیین ترجمہ سناواں تواڈے منہ وچ کھنڈ پاواں ترجمہ سناواں تواڈے منہ وچ رس گلا رکھاں جناب ترجمہ سناواں تواڈے سینے ٹھنڈ پاواں حضرت بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت حسن نو چکیا ہے سینے نہ لایا ہے حضرت علی کول کھڑے نے فرماتے نے شبیہم بنبیین کی معنی علی اے حسن بیٹا تیرا ہے شکل محمد رسول اللہ نہ رل دیئے علی پتر تیرا ہے علی بیٹا تیرا ہے لیکن شکل محمد رسول اللہ نہ رل دیئے چہرے دامداز کملی والے نہ رل دائے کردہ ہوں ہے جس کے دل میں حسد ہو کیا وہ ایسی باتیں کرتے ہیں جن کے دل میں بغض ہو کیا وہ ایسی باتیں کرتے ہیں اور نہیں ایک اللہ ہو کردہ ہے جدے دل چ پیار ہو بے جدے دل چ محبت ہو بے اللہ اللہ میں قربان جاواں فرمایا شبیہم بنبیین شبیہم بنبیین میں نے تقریر اگے چلان دا کر کتے ڈر نہ کھوے کانو بندے کہن گے کو گل لے کے بیٹھا رہا اگر کتے سے گل دا ڈر نہ ہوے میں پورا گھنٹہ کہندا رہواں شبیہم بنبیین شبیہم بنبیین جتنا مرضی زور لا لوے تواڈے فیصلہ آباد والا جڑا ٹر گیا ہے تے جتنا مرضی زور لا لوے او جڑا ہجے بھی ہے گائے انہاں ساریاں دے حوالے تے ساریاں گلاں اسفلا سافلین وچ ٹر جاندیاں نے جدوں میں پڑھنا وا شبیہم بنبیین شبیہم بنبیین شبیہم بنبیین اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار اے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ اگے تذکرہ میں کرنا ہے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دا اللہ اللہ میں قربان جاواں نبی پاک نے دعا دیتی ہے دعا کملی والے نے دعا دیتی ہے جڑا جڑا بندہ دعا حصہ لینا چاہتا ہے آمین کہہ دیا جے تہاڈا دعا وچ حصہ پہ جائے گا میرے پیغمبر فرماتے نے احب اللہ من احب حسینا آمین کہہ دیا میں احب اللہ من احب حسینا
آمین آمین احب اللہ، یہ دعا بڑی پیاری ہے، احب اللہ من احب حسین، کی مانا؟ مانا سن لو، نبی پاک فرماندے نے اللہ جڑا حسین نال محبت کردا ہے اللہ تو بھی اودے نال محبت فرما، یا اللہ جڑا میرے حسین نال پیار کردا ہے تو بھی اودے نال پیار فرما، تو بھی اودے نال محبت فرما۔ سبحان اللہ، کتنی سونی دعا ہے۔ وہ جڑا چاہندا ہے اللہ نال پیار کرنا، اونوں چاہیدا ہے حسین نال پیار کریا کرے، حسین نال محبت کریا کرے، حسین دی عقیدت دا دم بھریا کرے، حسین دی عظمت دے نغمے گایا کرے۔ اللہ میں قربان جاواں، پھلاں دیاں خودیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن، انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فینے، پر دو پھل جگ تینج دیکھن جو دوویں نبی دے چین، ایک پھل دا نام حسن یارو، تجھے پھل دا نام حسین۔ احب اللہ من احب حسین، اللہ جڑا حسین نال محبت کرے تو جنال محبت فرما۔ اللہ میں قربان جاواں، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ دے کول ایک عراقی بندہ آیا، آگے کہنے لگا اے عبداللہ ابن عمر جی ایک مسئلہ دے دسیا جی، فرمایا پوچھو اکھے احرام بندے نے بنیا ہوئے، احرام دی حالت اندر جے بندے کو مکھی مر جائے، احرام دی حالت اندر جے بندے کو مچھر مر جائے تے کی خیال ہے؟ فرمایا ہے کون ہے؟ اکھے جی میں عراقی ہاں۔ فرمایا بڑی گل ہے، مچھر دا بڑا فکر ہے تانوں تے ادھر نبی دے نواسے نو کربلا شہید کر چھڈیا جے، ادھر نبی دے نواسے نو کربلا اندر شہید کیتا جے، تے ادھر مچھر دا فکر ہے، ادھر مکھی دا فکر ہے۔ اللہ میں قربان جاواں، لوگوں میں دسنا کی چاہنا وا، ایک گوفی لا یوفی نے جنہ میرے علی نال بھی بے وفائیاں کیتیاں، جنہ میرے حسن نال بھی بے وفائیاں کیتیاں، ایہی لوگ نے جنہ میرے حسین نال بے وفائیاں کیتیاں۔ اللہ میں قربان جاواں، اللہ اور سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا بددعا کریا کر دیاں سن، ممی بددعا کرنا وا، اللہ پاک مالا اللہ قبورکم و بیوتکم نارا، اللہ پاک انہاں دیاں گھراں نوں اگ نال بھر دے وے جنہاں میرے حسین تے ظلم کیتا، اللہ انہاں دیاں قبراں نوں وی اگ نال بھر دے وے جنہاں جناب حسین تے جناب حسین دے ساتھیاں تے ظلم دیاں داستاناں قائم کر دتیاں۔ اللہ میں قربان جاواں، حضرات دی وقار میرا وہی وقف ہے جو میری ماں دا وقف ہے، جڑا میری ماں دا وقف ہے وہی میرا وقف ہے۔ میری ماں نے آکھیا اے ام سلمہ نے اللہ انہاں دیاں قبراں نوں اگ نال بھر دے وے، ممی یہ کہنا وا یا اللہ جنہ حسین دے ساتھیاں نوں شہید کیتا، اللہ انہاں دیاں قبراں نوں اگ نال بھر دے، اونچی آمین کہہ دے۔ اللہ توجہ کرنا قدرات دی وقار، غور کرتے جانا درا، اے نہ آکھیا کر محبت نہیں کر دے، جناب حسن نال محبت نہیں کر دے، جناب حسین نال پیار نہیں کر دے، اسی جدوں تک زندہ رہوں گے حسن و حسین دی محبت دا دم بھرتے رہیں گے کو انشاءاللہ۔ اللہ ان جنت دے شہزادے حسن و حسین میاں، جنت دے شہزادے حسن و حسین میاں، پیارے ہیں خدا دے، انہاں نے پیارے ہیں خدا دے، حسن و حسین میاں جنت دے شہزادے حسن و حسین میاں۔ اللہ میں قربان جاواں، حسن و حسین میری آقا جی دے پھول نے، حسن و حسین میری آقا جی دے پھول نے، او جڑا جناب دے حسن تے حسین نہیں مندا ایتھے بھی گولے اگلے جہان بھی گولے، او دی دنیا بھی گولے، او دی آخرت بھی گولے۔ تے میں کی آکھیا ہے حسن و حسین میری آقا جی دے پھول نے، جیڑے نہیں مانتے وہ گل بالکل نے، جیڑے نہیں مانتے وہ ہر جات گل نے، جیڑے نہیں مانتے وہ ہر جات گل نے۔
नास पिए हिन सारे बख्तां ते हिन मारे बख्त इस तो बड़ा बख्तां दा मारिया केड़ा हो सकदा है जेड़ा जनाब हुसैन दा पूज दिल विच लेके फिरे बख्तां दे हिन हारे बख्तां दे हिन हारे शाला रोते रहन मियां शाला रोते रहन मियां जन्नत दे शहजादे हसन हुसैन मियां प्यारे हिन खुदा दे हसन हुसैन मियां जन्नत दे शहजादे अल्लाह अल्लाह ने कुर्बान जावा खालिक कायनात दा कुरान फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम व मन युतिइल्लाह वर रसूल مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ اللہ میں قربان داوا اگے ذکر کرنا ہے جناب حسین دے بیٹے حضرت علی دا کی نام ہے نا حضرت علی انہوں نے امام زین العابدین بھی کیا جامدہ ہے انہوں نے بیمار کربلا بھی کیا جامدہ ہے اصل انہوں کا نام علی ہے یعنی علی بن حسین بن علی بن ابی طالب اللہ اللہ میں قربان جاما حضرت دی وقار اللہ پاک نے انہاں عبادت دا ذوق دیتا مفسرین فرماتے ہیں حضرت علی اتنی عبادت اللہ پاک دی کر دے سن کہ آپ دا لقب زین العابدین دین پہ گیا اللہ دی عبادت کرنے والے اللہ دی عبادت دا اہتمام کرنے والے اللہ اللہ میں قربان جاواں حضرت امام زین العابدین یعنی حضرت علی بن حسین رضی اللہ تعالی احرام بنے حج واسطے احرام بندے پہنے حج واسطے رام بندیاں جسم تے کپ کپی تاری ہو گئی پورا بدن کمبن لگ پیا پورا بدن درد برمدان ہو گیا پچھن والیا پچھیا اے زین العابدین جی تو حج جسم تے کپ کپی کیوں تاری ہو گئی ہے فرماتے نے مینو ڈر لگتا ہے میں کڈی وڈی ذات دے سامنے کھڑا ہون لگا وا مینوں ایڈی وڈی ذات تو ڈر لگتا ہے اے جے میرے علی پاک دے بچیاں دی سیرت اے جے میرے پیغمبر دی یاد دی سیرت اسی حرام بانیاں تے سیلفیاں بنانیاں اسی حرام بانیاں تے فوٹوਆਂ لوانیاں اللہ اللہ میں قربان جاواں سیرت اپنا نبی پاک دی یاد دی سیرت اپنا میرے پیغمبر دی یاد دی اللہ اللہ میں قربان جاواں حضرت زین العابدین رحمہ اللہ نو کسے بندے نے آکھیا فلانا بندہ تانوں بڑا برا بھلا کہندا ہے فلانا بندہ تانوں بڑا برا بھلا کہندا ہے سانوں کوئی آکے ہاں فلانا بندہ تانوں بڑا برا بھلا کہندا ہے اسی پوچھاں گے بعد اندر جڑا آیا ہے دو چار اونوں وی کڈاں گے تے دو چار او جی دی گل کردا اونوں وی کڈاں گے تے پھر ہو سکیا تے دو چار چنڈا چنڈا بھی مار لیں گے آ ساڈا اخلاق ہے آ ساڈا طریقہ ہے تے نبی پاک علیہ السلام دی یاد دا طریقہ کی گئے فلانا بندہ تانوں بڑیاں بڑیاں گلاں کردا ہے حضرت زین العابدین رحمہ اللہ اس بندے دے گھر چلے گئے جا کے فرماندے نے بیلیا مینوں پتہ لگا ہے تو میرے بارے طرح طرح دیاں گلاں کرنا ہے جیڑیاں گلاں تو میرے بارے کرنا ہے جو عیب میرے وچ موجود نے اللہ مینوں معاف کر دے تے جے میرے وچ موجود نہیں اللہ تینوں معاف کر دے اللہ تینوں معاف کر دے یہ ہے اخلاق میرے پیغمبر کی آل کا یہ ہے کردار میرے پیغمبر کی آل کا یہ ہے سیرت میرے پیغمبر کی آل کی نیرا امامہ دا نام نہیں لینا چاہیے انہاں دی سیرت دے بھی عمل کرنا چاہیے انہاں دے کردار نو بھی اپنانا چاہیے حضرت علی بن حسین دے اگوں بیٹے نے حضرت محمد جنہاں دا لقب باقر ہے جنہوں نے امام باقر کیا جامدہ ہے رحمہ اللہ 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 میں قربان جاواں محدثین فرماتے نے اللہ
اللہ دے بڑے نیک بندے سن بڑی بات کریا کردے سن حضرت امام محمد باقر رحمہ اللہ فرضی نمازاں تو علاوہ دن رات وچ 50 نفل پڑھیا کردے سن 50 نفل دن رات اندر فرضی نمازاں تو علاوہ یعنی 5 نمازاں فرضی بھی پڑھنیاں نے تے 50 نفل بھی پڑھنے نے اندازہ کرو کنے رب دے پیارے ہون گے کنا عبادت دے تمام کرن والے ہون گے اسی 5 نمازاں بھی پوریاں نہیں پڑھ دے تے نہ اماماں دا لینے آ اسی 5 نمازاں وچ بھی حاضر نہیں ہوندے تے نہ اماماں دا نہیں جے پھرنے آ کلا نا لیا گل نہیں بنے گی اماماں دا کردار اپنا گل بنے گی اللہ نے قربان جاواں رب دی وقار حضرت امام محمد باقر رحمہ اللہ انگوٹھی بنوائی حضرت امام محمد باقر نے انگوٹھی بنوائی تے انگوٹھی تے پتہ کی لکھیا ہے آپا بھی لکھ رہے ہیں انگوٹھی بنا کے کوئی فروزہ نہ پاندا ہے کوئی عقیق نہ پاندا ہے کوئی لکھدا ہے سجن بے وفا تے کوئی لکھدا یا علی مدد کوئی لکھدا یا حسین مدد کوئی کچھ لکھتا ہے کوئی کچھ لکھتا ہے تے آل رسول دے اس فرد نے سردار نے میرے تواڈے امام نے انگوٹھی بنائی انگوٹھی تے لکھایا ہے وَلِلَّهِ الْعِزَّةُ جَمِيعًا ساری عزت اللہ واسطے ساری عزت اللہ واسطے اللہ نے قربان جاواں ضمن نال گل جوڑ لئیے 14 ویکھو نا ایتھے لوگ لب دے پھر دے رہے او فلانے صحابی 4 نقصے فلانے 4 نقصے فلانے 4 نقصے تے میں اللہ دیا قدرتاں تو قربان جاواں اے نقص لب دے پھر دے نے تے سعودی عرب دے اندر 1400 سال پرانا پتھر لبیا ہے جس پتھر دے اوتے جناب عمر دا نام لکھیا ہوا لبیا کہ نہیں لبیا 1400 سال بعد ایک پتھر نکلے آئے جس پتھر دے اوتے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور دی تحریر موجود ہے اور نال لکھیا آیا ہے عمر دا اس دنیا تے عمر دا آخرت دے اندر اللہ نگہبان ہے اللہ مددگار ہے اللہ نے قربان جاواں حضرات دی وقار اے لوکی امام دی تنقیس کر دے پھر دے نے اللہ پاک پتھراں تو میری امم دا ایمان ثابت کردا پیا ہے اللہ نے قربان جاواں چلو جملہ مترجہ دے طور تے یکم محرم نیڑے نیڑے حضرت عمر رضی اللہ تعالیٰ دی عظمت بھی ذکر کر جائیے اللہ توجہ کرنا آج کفر دل رضا تاری ہے آج کفر دل رضا تاری ہے نعرہ تکبیر عمر آیا آج کفر دل رضا تاری ہے نعرہ تکبیر عمر آیا اللہ جنو روز دعاواں وچ منگیائے جنو روز دعاواں وچ منگیائے آقا دی دعا دا ثمر آیا اللہ نے قربان جاواں او جے سائے تو شیطان ڈرے جدا نہ سن کے بیمان جلے او عمر دماد ہے دردہ او عمر دماد ہے دردہ نڑے دین دا بن کے نواب آیا آج کفر دل رضا تاری ہے نعرہ تکبیر عمر آیا اللہ نے قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار غور کرتے جانا حضرت امام محمد باقر رحمہ اللہ اگو انہاں دے بیٹے نے حضرت امام جعفر صادق رحمہ اللہ میں قربان جاواں یہ گل سنیا جے جڑے حضرت امام جعفر صادق رحمہ اللہ نے نا انہاں دی والدہ دا نام ہے ام فروا قاسم دی بیٹی ہے اور قاسم محمد دے بیٹے نے تے محمد ابو بکر دے بیٹے نے حضرت امام جعفر صادق کے ننیال کون ہے
सिद्दीक के घर वाले हैं, सिद्दीक का खानदान अहले बैत का ननियाल निकला। अल्लाह अल्लाह मैं कुर्बान जामा, तवज्जो करना हजरात तेजी वकार गौर कर दे जाना दरा। हजरत इमाम जाफर सादिक रहमतुल्लाह अलैह मुफस्सिरीन फरमाते ने हुआ जब्बातुन व आबिदुन व साजिदुन व सालिहुन। फरमाया कायनात दे लोगों इमाम जाफर सादिक रहमतुल्लाह अल्लाह पाक दे बड़े वली सन, अल्लाह पाक दी बड़ी इबादत करने वाले सन, अल्लाह पाक नू बड़ा याद करने वाले सन। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरात दी वकार गौर कर दे जाना, मैं दसना है जाना वा ये सारे इमाम अहल सुन्नत वल जमात दे इमाम ने, ये सारे मेरे तुहाडे सरदार ने, ये सारे मेरे तेरे इमाम ते बड़े ते अजमत वाले ते शान वाले ने। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरत इमाम मालिक रहमतुल्लाह अलैह फरमाते ने मैं जदों भी इमाम जाफर सादिक नू वेखिया तिन्ना हालतां सियादत अंदर वेखिया या आपनू नमाज पढ़दियां वेखिया या कुरान पढ़दियां वेखिया ते जे नमाज भी नहीं पढ़दे पे ते कुरान भी नहीं पढ़दे पे ते फरमाते ने फिर रोजे दी हालत अंदर वेखिया फिर रोजे दी हालत अंदर वेखिया यानी कोई भी हालत अल्लाह दी इबादत तो खाली नहीं। हजरत इमाम जाफर सादिक रहमतुल्लाह अलैह दी अल्लाह अल्लाह में कुर्बान जावा। अमर इब्न मकदाम कहंदे ने मैं जदों इमाम जाफर सादिक नू वेखना वा मैनू यकीन हो जाता है कि नबियां दे खानदान दा कोई फर्द है, ये वाकई नबियां दे खानदान दा कोई अजीम इंसान है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरत दी वकार तवज्जो करना, हजरत इमाम जाफर सादिक रहमतुल्लाह अलैह अगो इन्हां दे बेटे ने हजरत मूसा जिन्हां नू कादम दा लक़ब दिता गया है, आपां जिन्हां नू इमाम मूसा कादम कहने आ रहमहुल्लाह। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। अपने तौर ते बहुत बड़े हकीम सन, अपने तौर ते बहुत बड़े अल्लाह दे नेक बंदे सन, बल्कि मुफस्सिरीन ने तो तक लिखा है अपने दौर दी आले बैत दे सब तो बड़े सरदार सन, अपने दौर की आले रसूल के सबसे बड़े सरदार थे हजरत इमाम मूसा कादम रहमतुल्लाह अलैह। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। और फरमाया करदे सन हजरत इमाम मूसा कादम रहमतुल्लाह अलैह फरमाया कर सन दुनिया दे लोगों मैं जनाब अबू बकर नाल एवें ही अकीदत करना वा जिवें मैं जनाब अली नाल अकीदत करना वा, जिवें मैं प्यार अली नाल करना वा एवें ही प्यार मैं जनाब सिद्दीक नाल करना खां रज़ी अल्लाह तआला अन्हु। कौन कहता है कि तुम में और हम में जुदाई होगी, ये हवाई किसी दुश्मन ने उड़ाई होगी। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरत इमाम मूसा कादम तो बाद अगोना दे बेटे कौन ने, इन्हां दा नाम है हजरत अली अर्रज़ा, इन्हां दा लक़ब है जिन्हां नूं इमाम अली रज़ा किया जाता है रहमतुल्लाह अलैह। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। कुरान दे बड़े बड़े मुफस्सिर सन, अल्लाह पाक दे कुरान दी तफसीर बयान करया करदे सन, मेरे पैगंबर दियां हदीसां एहतराम नाल बयान करया करदे सन। कदी भी बगैर वुजू तो हदीस नहीं सन पढ़दे, पहले वुजू करया करदे सन फिर नबी पाक अलैहि सलाम दी हदीस दा इत्माम करया करदे सन। इस कदर अल्लाह दे नेक बंदे, इस कदर अल्लाह दे नेक बंदे। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरत इमाम अली रज़ा इन्हां तो बाद इन्हां दे बेटे हजरत मुहम्मद अल जब्बाद नकी रहमतुल्लाह अलैह। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। अगो फिर इन्हां दे बेटे हजरत इमाम अली अल जब्बाद अल तकी रहमतुल्लाह अलैह। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। इन्हां तो बाद फिर इन्हां दे बेटे हजरत इमाम हसन अस्करी रहमतुल्लाह अलैह। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। और फिर नबी पाक अलैहि सलाम ने फरमाया, आका फरमाते ने क़यामत के करीब एक शख्स आएगा, क़यामत के करीब एक शख्स आएगा, उसका नाम मेरे नाम ते होएगा, यानी उसका नाम मोहम्मद होएगा, उसके वालिद का नाम मेरे वालिद के नाम ते होएगा, यानी उसके वालिद का नाम अब्दुल्ला होएगा। फरमाया जनाब हसन की औलाद विचों होएगा, जनाब फातिमा की दुर्रियत विच होएगा, जिन्होंने इमाम मोहम्मद किया जाता है, जिन्होंने इमाम महदी भी किया जाता है। हदीसां विच मौजूद है नबी पाक अलैहि सलातो वसलाम ने फरमाया, आका
آقا فرماتے نے لا تقوم الساعہ قیامت تو نہیں دیر تک نہیں آئے گی حتیٰ کہ تواڈے اندر مہدی جان گے اللہ دی زمین دی امن برپا کر دیں گے اللہ دی زمین دی امن ہو جائے گا اللہ دی زمین انصاف نال بھر دیں گے جناب دا نام امام مہدی ہوئے گا اللہ نے قربان جاواں ایک دو گلاں اے ثابت ہو گئیاں اج کل جڑا ہر دوجا تیجا بندہ چوتھے پنجویں مہینے سر کڈ کھلوندا ہے آکھے جی مبارک ہوئے مسلماناں نو میں امام مہدی ہاں تے میں آ گیا واں آ جاؤ میرے نال نیڑے لگ جاؤ یہ سارے کوڑ دبن والے نے یہ سارے جھوٹ بولن والے نے حضرت امام مہدی جو ہوں گے وہ میرے پیغمبر کی آل سے ہوں گے حضرت امام مہدی جو ہوں گے وہ جناب حسن کی اولاد سے ہوں گے حضرت امام مہدی جو ہوں گے وہ علی المرتضیٰ کی نسل سے ہوں گے حضرت امام مہدی پیور عربی نسل ہوں گے اور ان کا ظہور یہاں نہیں ہوگا ان کا ظہور مکہ مکرمہ میں ہوگا اللہ نے قربان جاواں حضرات دی وقار تمام دے تمام امام جنہ دا میں تواڈے سامنے ذکر کیتا ہے جنہ دی سیرت میں تواڈے سامنے رکھی ہے اے غیر نہیں اے میرے تواڈے امام نے اے غیراں دے نہیں اے میرے تواڈے امام نے اے سلف صالحین نے اے اہل سنت والجماعت دے امام نے اللہ پاک نے آکھیا ہے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ پاک سانو انہاں دے نقش قدم تے چلن دی توفیق دے اللہ پاک انہاں دی سیرت نو سمجھن دی توفیق دے اور اللہ پاک آل رسول دے ہر فرد دی عزت و تعظیم کرم دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین مسجد دے جتنے بھی نمازی دنیا تو چلے گئے اللہ پاک انہاں دی مغفرت فرمائے جڑے نمازی بیمار نے اللہ پاک شفا عطا فرمائے جامع ابو بکر صدیق اکبر اہل حدیث کی اسلام نگر دے اندر پروگرام ہو رہا ہے درس قرآن انشاءاللہ درس قرآن میں ارشاد فرماواں گا ہے کیڑی طریقے 3 جولائی بروز جمعۃ المبارک بعد نماز مغرب جامع مسجد صدیق اکبر دے اندر انشاءاللہ مغرب تو بعد درس ہوئے گا میں انشاءاللہ منٹ کمری بازار دے اندر خلافت راجدہ 5 محرم الحرام میں پروگرام ہو رہا ہے قاری صہیب صاحب مولانا رشید اجازی صاحب حنیف ربانی صاحب رانا شفیق خان پسروی صاحب انشاءاللہ خطاب فرمان معاویہ رضی اللہ تعالیٰ کی عظمت ہن بابا ٹائم ہو گیا یار معاویہ تیری عظمت کیویں بیان کراں یا کو سبحان اللہ معاویہ تیری عظمت کیویں بیان کراں ہزار بار کی لکھ بار تینو سلام کراں معاویہ تیری عظمت کیویں بیان کراں تیری صحابیت تے مغر حضور نے لائی بار بار تیری حق بچ دعا بھی فرمائی صبح و شام تیرا چرچا سر عام کرانا صبح و شام تیرا چرچا سر عام کرا معاویہ تیری عظمت کیویں بیان کرا الحمدللہ رب العالمین
والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللهم صل وسلم علی نبینا محمد ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار یا اللہ ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما اللہ ہماری کمیوں کوتاہیوں سے درگزر فرما یا اللہ اس مسجد کے جتنے نمازی فوت ہو گئے اللہ ان کی مغفرت فرما اللہ جو نمازی بیمار ہیں ان کو شفا عطا فرما اللہ اس مجلس میں کو مقروض ہے قرضے دور کر دے کو پریشان ہے پریشانیاں دور کر دے اللہ کو دکھی آیا دکھ دور فرما دے اللہ کو بہنہ بے اولاد آئی نیک نرینہ سارے اولاد عطا فرما میرے مولا کریم اس مسجد کو اس کے خطیب کو امام کو معامنین کو منتظمین کو بانیان کو ہمارے آج کی میزبان کو کھانا پکانے والے احباب کو اللہ سب کی محنتیں اپنی بارگاہ میں قبول فرما وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.